أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون۔ اے ایمان والیو تواڈے تے روزے فرض کر دتے گئے نے جس طرح تواڈے تو پہلیاں امتاں تے روزے فرض کیتے گئے سن تاکہ تسی متقی بن جاؤ۔ اے رمضان دے دن گنتی دے دن نے دن گنتے جاؤ دے دن مکتے جان دے تے جیڑا بندہ مریض ہے یا سفر تے آ مسافر بندہ اے اپنے روزیاں دی گنتی بعد دے دناں چ پوری کر لوے تے جیڑا بندہ روزے نہیں رکھ سکدا او فدیہ دے دے جے فدیہ دین دی طاقت رکھدا روزانہ دا ایک مسکین نو کھانا کھلا دے تے جیڑا بندہ نفلی عبادت کرے او بہتر ہے۔ اللہ پاک فرماندے نے تسی روزے رکھو اے تواڈے واسطے بڑا ہی بہتر ہے جے تسی عمل کرن والے ہو۔ ہر قسم دی حمد و سلام اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگوں اج دا 13 اگست 2010 دا ماہ رمضان دا پہلا خطبہ جمعہ ان دے اندر سورہ بقرہ دے وچوں چند آیتاں تلاوت کیتیاں نے۔ اللہ مالک کے دعا ہے کہ اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ بھائیو اے اللہ پاک دا ساڈے تے کتنا بڑا احسان ہے کہ اللہ پاک نے دوبارہ ماہ رمضان سانو نصیب فرما دیتا ہے۔ ان دے روزے رکھن دی اللہ پاک نے توفیق دے دیتی ہے۔ بھائیو اے تسی دیکھ رہے ہو کہ کئی لوگ پچھلے رمضان جو سہن سن لیکن اے رمضان دے روزے رکھنے نصیب نہیں ہوئے، اسی طرح کئی اج موجود نے لیکن اگلے رمضان دے روزے رکھنے اے نصیب نہیں ہون گے۔ اے اللہ دیاں مرضیاں نے اور اے رمضان اللہ پاک نے ان دے روزے ساڈے تے فرض کر دیتے۔ اللہ پاک فرماندے نے اے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم اے میں تواڈے تے اس کر کے روزے فرض کیتے نے کہ تواڈے تو پہلیاں امتاں تے بھی روزے فرض سن، وہ بھی روزے رکھتے سن۔ کئیاں نو انہاں تے روزیاں دا بدلہ اتنے دنیا تے مل جاندہ سی جو وہ مقصد واسطے روزے رکھتے سی۔ اللہ پاک
وہ 30 روزے رکھن تو بعد انہاں دے مقصد پورے کر دیندے، جو انہاں دی خواہش ہوندی وہ پوری ہو جاندی۔ تے اس امت واسطے اللہ پاک دا احسان ہے کہ اللہ پاک فرماندے نے تسی 30 روزے رکھو گے، جدو 30 روزے رکھ کے میدان عید جاؤ گے نا، میں تہاڈی زندگی دے گناہ معاف کر کے تے جنت دے ٹکٹ عطا فرما دیاں گا۔ اسے کر کے ایک کیڑا رمضان دا مہینہ جن دے بارے اللہ پاک فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ پاک فرماندے نے اے رمضان دا مہینہ او مہینہ ہے جن دے اندر قرآن کریم نازل کیتا گیا، قرآن اتاریا گیا، جنوں لوکاں واسطے ہدایت بنایا گیا اور اینوں واضح کر دیتا گیا، ان دی ہدایت واضح ہو گئی اور اے فرق کرنے والی کتاب ہے۔ اے مہینہ کیسا مہینہ ہے؟ اللہ اکبر اللہ، اے مہینے دے اندر رحمتاں ہی رحمتاں نے، برکتاں ہی برکتاں نے، اللہ دے انعامات ہی انعامات نے۔ اللہ اکبر اللہ، تے اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو ماہ رمضان دی آمد ہوندی، شعبان دے آخری دن ہوندے، آمنہ دلال آپ دے صحابہ نو جمع کر لیندے نا، ایک بڑا قیمتی خطبہ ارشاد فرماندے، بڑا پیارا خطبہ ارشاد فرماندے، مسجد نبوی اللہ اکبر اللہ، خطیب امام الانبیاء ہے، او جڑی مسجد ہے او ساریاں مسجداں تو بہتر ہے، تے جڑا خطیب ہے او سارے خطیباں دا امام ہے، تے جڑے سامعین نے او ساری کائنات دے عام لوگاں وچوں خاص نے۔ خطیب بھی بہتر، مسجد بھی بہتر، سننے والے بھی بہتر، تے جڑا شہر ہے وہ شہراں دا سردار ہے۔ نبی پاک خطبہ دے رہنے آمنہ دلال فرماندے نے یا ایھا الناس قد اذلکم شہر عظیم شہر مبارک۔ اے لوگو، اے دنیا دیو لوگو، اے میرے صحابیو، تواڈے اندر تواڈے کول ایک ایسا مہینہ آ گیا ہے، ایک بہت بڑا اے مہینہ آ رہا ہے، اے مہینہ بڑیاں برکتاں والا ہے، اندی دن بھی برکت والے، اندیاں راتاں بھی برکت والیاں، فیہ لیلۃ خیر من الف شہر۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اس مہینے دے اندر ایک ایسی رات ہے جنوں اللہ پاک نے 1000 مہینے دیاں راتاں نالوں افضل بنا دیتا ہے۔ 1000 مہینے وہ آخری دھاکے چ آخری 5 جڑیاں تاک راتاں نے نا، انہاں دے اندر وہ رات دے تے اللہ دے نبی نے فرمایا اے رات جنوں نصیب ہو جائے انہوں اللہ پاک اینا دے دیندے نے، اینا اجر عطا فرما دیندے نے جویں 1000 مہینہ اللہ دی عبادت کیتی سو۔ دعا کرو اللہ ساڈے نصیب کے فرما دے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جعل اللہ صیامہ فریضۃ، اللہ پاک نے اے رمضان دے روزے، رمضان دے مہینے دے روزے اے فرض کر دیتے نے، وقیام لیلہ تطوعاً، تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ اس مہینے دے اندر راتاں نوں اٹھ کے قیام کرتا ہے، اللہ نے اندا قیام نفلی بنا دیتا ہے۔ آمنہ دلال فرماندے نے من قام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ، جیڑا بندہ ایمان دی حالت دے اندر ایمان واسطے اپنا محاسبہ کرنے واسطے رمضان دے اندر راتاں نوں قیام کرتا ہے، رمضان دے مہینے دے اندر نفلاں نوافل پڑھتا ہے، اے تراویحاں پڑھتا ہے نا، اے ذکر اذکار کرتا ہے، آمنہ دلال فرماندے نے اگر ان دی نیت ٹھیک ہے، ان دا ایمان واسطے کر رہا ہے، اللہ پاک زندگی دے پچھلے گناہ ہی معاف کر دیندے نے۔
تراویاں پڑھیا، نفل و نوافل پڑھیا، اللہ زندگی دے گناہ معاف کر دیندے نے۔ تے ہور کی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے من تقرب فیہ بحسنۃ من الخیر کان کمن ادی فریضۃ، جیڑا بندہ اس مہینے دے اندر نفل پڑھتا ہے اللہ پاک ان دے نفلاں نو فرض بنا دیندے نے، تے جیڑا بندہ ایک فرض پڑھتا ہے اللہ 70 فرض بنا دیندے نے۔ ایک نفل دا فرض بن گیا تے فرض نو اللہ نے 70 فرض بنا دیتے۔ وَهُوَ شَهْرُ الصَّبْرِ وَالصَّبْرُ ثَوَابُهُ الْجَنَّةُ، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے مہینہ صبر والا ہے اور اے صبر دا ثواب اللہ پاک اے رمضان دے مہینے دا روزہ رکھیا سو، گرمی بڑی ہے، گرمی شدید ہے، برداشت تو باہر ہو گیا ہے، اے بندے نے بڑی مشکل اپنے آپ تے کنٹرول کیتا ہے، بڑی مشکل اپنے آپ تے قابو پا لیا سو، صبر کیتا سو، جڑی تکلیف آئی ہے وہ برداشت کر لی سو، او تو آواز آندی ہے اے میرا روزہ رکھ کے صبر تو کر رہنا جا میں تینوں جنت عطا کر دیتی ہوں۔ اس گرمی دی وجہ کر کے اے تنگی تے آنی ہے نا، اے گرمی تے کوئی برلا ہی کہ دوسرے نہ اے کوئی بندہ ہی برداشت کر سکتا ہے، نہیں تو شام نو ہر بندہ ہی ڈگن والا ہو جاتا ہے۔ دعا کرو اللہ ساڈے روزے قبول فرما لے۔ وشہر المواسات، آمنہ دلال فرماندے نے اے جیڑا مہینہ ہے رمضان دا مہینہ، اینو اللہ پاک نے پائی چارے والا مہینہ بنا دیتا ہے، ہمدردیاں والا مہینہ بنا دیتا ہے۔ اس مہینے دے اندر مومنہ دے رزق بڑھا دیتے جاندے نے، روزیاں مچ جاندیاں نے، برکتاں پہ جاندیاں نے۔ تے اللہ دے نبی فرماندے نے من فطر صائما کان لہ مغفرۃ لذنوبہ وعتق رقبتہ من النار، جیڑا بندہ کسے بندے نو کسے روزے دار نو روزہ افطار کر دیندا ہے، ایندے ایک روزہ افطار کران دی وجہ کر کے اللہ پاک زندگی دے گناہ معاف کر دیندے نے، تے اس بندے نو جہنم دی جیل کو آزاد کر دیندے نے۔ کیسی رحمت ہے، کھجور کھوا کے روزہ افطار کرایا، لسی دا گھٹ پیا کے کرایا، تے اللہ پاک گناہ سارے ہی معاف کر دیندے۔ تے جڑا بندہ کسی نے روزہ افطار کراندا ہے نا، آمنہ تے لال نے فرمایا انہیں 15-16 گھنٹے دا اے روزہ رکھیا، اے تکلیف برداشت کیتی سو، صبر کیتا سو، جو ثواب انہوں ملنا ہے نا اے روزہ افطار کران والے نو اللہ مفت عطا کر دیندے نے۔ تے سیابا پریشان ہو گئے، سونے تے برابر دا ثواب لے کے آنا۔ آمنہ دلال فرماندے نے جڑا بندہ اے روزے دار نو روزہ افطار کراندا ہے اینو برابر دا ثواب مل جاندا ہے، لیکن روزے دار دے ثواب دے وچوں رتی بھی کٹ نہیں کیتا جاندا۔ سیابی نبی پاک دے اگے اپنی غربت دا شکایت کردے نے، غربت دیاں شکایتاں کردے نے، سونیا نبیا اسی غریب بڑے ہاں، مال کوئی نہیں، غربتاں بڑیاں نے، ایک ڈنگ دی پکدی ہے 10 دن دی پکدی کوئی نہیں، سونیا اسی کیویں روزے دار دیاں افطاریاں کران گے؟ اللہ اکبر، اللہ ساڈے کول تے طاقت ہی کوئی نہیں۔ آمنہ دلال فرماندے نے او میرے صحابہ جیڑا بندہ کسے بندے نو روزے دار نو ایک کھجور کھلا دیندا ہے، کھجور دے نال افطاری کرا دیندا ہے، یا لسی دا گھٹ پلا دیندا ہے، یا پانی دا شربت پلا کے انہیں افطاری کرا دیتی سو، اتو آواز آندی ہے اج میرے روزے دار دیاں اے مہمان نوازیاں تو کر رہے نا، جا میں تیرے زندگی دے گناہ ہی معاف کر دیتے نے۔ تے جیڑا بندہ کسے روزے دار نو رجا کے کھلا دے وے، رجا کے اندہ پیٹ بھر کے کھانا کھلا دے وے،
تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ روزے دار نو اے رجا کے کھانا کھلا دے وے رجا کے کھلا پلا دے وے سقاہ اللہ من حوض شربتا لا یظمأ حتی یدخل الجنت وہو شہر اللہ اکبر اللہ آمنا دے نال فرماندے نے جیڑا بندہ روزے دار نو رجا کے کھلاندا پلاندا اے قیامت دے دن لوکی تپے ہون گے گرمی دے اندر ہون گے نفسی نفسی پکانا ہون گے گرمی دی وجہ کر کے پیاس اتنی شدید لگی ہوئے گی آمنا دے نال فرماندے نے اگر کسے بندے نو 7 سمندراں دا پانی پلا دتا جاوے ایندی پیاس نہیں بجھے گی پر آمنا دے نال فرماندے نے جڑا بندہ اے روزے دار نو رجا کے کھلا دیندا رجا کے پلا دیندا نبی پاک فرماندے نے اللہ میرے حوض تو رجا کے پلا دے گا حوض کوثر تو اللہ رجا کے پلا دے گا اے مہینے نو اللہ دے نبی نے اللہ پاک نے 3 حصے تقسیم کیتا ہے کیڑے کیڑے حصے نے نبی پاک فرماندے نے وَهُوَ شَهْرٌ أَوَّلُهُ رَحْمَةٌ اس مہینے دے پہلے 10 دن اللہ پاک نے رحمت دے 10 دن بنا دیتے نے انہاں دے اندر کوئی بندہ اللہ دی رحمت لٹنا چاہے او لٹ سکدا ہے اللہ دی رحمت دے نال چوڑیاں پرنا چاہے او پر سکدا ہے او ویر ویلا جے اج دن اللہ دی رحمت دے نے اج اللہ دی رحمت لٹ لو اج اللہ دی رحمت لٹ لو کیویں لٹو گے اللہ دی رحمت اے لوکاں دے نال چنگا سلوک کرو رمضان دے روزے رکھو عبادت کرو اے اللہ کو معافی منگو اللہ دے راستے دے اندر صدقہ خیرات کرو گے اے اللہ دی رحمت دیاں تواڈے تے بارشاں ہو جان گیاں اللہ اکبر اللہ تے آمنا دے نال فرماندے نے ایندے و اوسطہ ایندے درمیان والے 10 دن اے مغفرت دے دن نے اے معافیاں منگن دے دن نے اے جڑے گناہ کیتے نے انہاں دیاں اللہ کو رو رو کے معافیاں منگن دے دن نے تے جڑے آخری دن نے آمنا دے نال فرماندے نے جیڑا بندہ چاہے میں جہنم کولوں آزاد ہو جاواں جنت دا وارث بن جاواں او انہاں 10 دناں دے اندر اللہ نو راضی کر لوے اللہ جنت دا وارث بنا دے گا آخری 10 دناں دے اندر تے نبی پاک فرماندے نے جڑے بندے نے کسے بندے نو اپنا ملازم رکھیا نا اینو اللہ پاک نے سرداریاں دے دتیاں نے اینو حکومتاں دے دتیاں نے اے مالک بن گیا ہے اندے کول ملازم نے اے اپنے ملازماں کولوں رمضان دے مہینے دے اندر زیادہ کم کوئی نہیں لیندا تھوڑا کم لیندا ہے انہاں نو رہتاں دے دیندا ہے ایویں تھوڑا جہا کم لیا تے رہت دے دتی اللہ اکبر اللہ آمنا دے نال فرماندے نے غفر اللہ لہ وآتقہ من النار جڑا بندہ رمضان دے مہینے دے اندر اپنے ملازمت نرمی کرتا ہے انو اللہ پاک اندے زندگی دے گناہ معاف کر دیندے نے تے جہنم کو آزاد کر دیندے نے ملازمت نرمی کرنا مینوں تے محسوس ہوندا ہے اے مہینہ اللہ پاک نے اندے روزے مسلماناں تے تاں فرض کیتے نے کہ کئیاں بندیاں نوں دھکے نال جنت دے دے کئی بندے ایسے ہون گے آمنہ دلال نے فرمایا انہوں نے فرشتے کھچ کھچ کے جنت والے لے جان گے دھکے نال جنت ملے گی اے وہ مہینہ جن دے اندر اللہ پاک نے بدو بدی اپنے بندے جہنم کو آزاد کرنے نے آزاد ہو جاؤ آمنہ دلال فرماندے نے جدو ماہ رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ پاک اپنا عرش چھڑ کے آسمان نے دنیا تے آ جاندے نے آ کے اعلان کرتے نے حل من مستغفرن حل من دائن حل من مستجاب ہے کہ بندہ دعاواں منگن والا ہے کہ بندہ روزیاں منگن والا ہے کہ بندہ اولاداں منگن والا آ جاوے نا اگے تے میں ادھی رات
رات ویلے اسمان دنیا تے آنا وا پر میں رمضان دے مہینے دے اندر سورج غروب ہوندے نال اسمان دنیا تے آ جانا وا اللہ پاک اعلان کردے نے ہے کوئی بندہ منگن والا آ جاوے میرے در تے اے چوڑیاں پر لوے نا آمنہ دے نال فرماندے نے رمضان دی ہر رات اللہ پاک اے بندیاں نو اپنے بندیاں نو اے جہنم کو آزاد کردے نے رمضان دی ہر رات اے لوگ جہنم کو آزاد کیتے جاندے نے ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مسجد دے اندر مسجد نبوی دے اندر خطبہ دین واسطے تشریف لے جاندے نے آمنہ دے لال انج کر کے اے مسجد نبوی دے منبر تے چڑھدے نے آپ فرماندے نے پہلی پوڑی تے پیر رکھدے نے جگاں دے پیر فرماندے نے اللہم آمین اللہم آمین دوجی پوڑی تے پیر رکھیا آمنہ دے نال فرماندے نے اللہم آمین تیجی پوڑی تے پیر رکھیا نبی پاک فرماندے نے اللہم آمین صحابہ کہندے نے سونیا نبیاں اج تے عجیب ہی نظارہ ویکھیا ہے اج تے عجیب ہی منظر ویکھیا نا اگے کدی نہیں انج دا موسم ویکھیا سی اگے کدی انج آمین کہندیاں نہیں ویکھیا سی نبی پاک فرماندے نے او میرے صحابیوں جب میں منبر تے چڑھن لگا نا جبرائیل آ گیا آ کے کہندا سونیا نبیاں جندی زندگی دے اندر ماہ رمضان آ جاوے اے روزے نہ رکھے اللہ کرے ٹوٹ کے مر جائے اندے تے اللہ دیاں لعنتاں ہونیاں چاہیدیاں نے آپ فرماندے نے جبریل آمین میں بھی آمین کہنا وا اندے تے اللہ دیاں لعنتاں ہونیاں چاہیدیاں نے سونیا دعا کرو اندے تے اللہ دی مخلوق دی لعنت ہونی چاہیدی ہے آمین ہاں میں دعا کرنا وا اندے تے اللہ دی مخلوق دیاں لعنتاں ہونیاں چاہیدیاں نے او ویر اے رمضان دے اندر بہانے بنا بنا کے روزے نہ رکھیا کر ایویں سر دی پیڑ تو روزہ نہ چھڈیا کر ایویں ڈاکٹراں کول جا جا کے لوکاں نوں وہاون واسطے پرچیاں نہ بنایا کر آ ویکھو میں مریض جے او ویر او اللہ پاک تے جاندا ہے اے روزہ خالص نیت دے نہ رکھنا ہے کیونکہ آمنہ دے لال نے فرمایا انما الاعمال بالنیات لوگو عملاں دا دار و مدار نیتاں تے آ اللہ نے نیت ویکھنی تے جڑا بندہ روزہ جان بوجھ کے چھڑ دیندا اللہ نوں پتہ ہے نا بھی آ روزہ رکھ سکتا نہیں رکھ سکتا یہ اللہ کو کوئی گل چھپی کوئی بات دنیا کی ہوئے جڑی اللہ کو چھپی ہوئے اللہ تے ذرے ذرے نو جانن والے نے او جنوں تیریاں اکھاں نہیں ویندیاں اونوں اللہ پاک ویکھدے نے جنوں تیرا علم نہیں جاندا اونوں اللہ پاک جاندے نے او جڑیاں آوازاں تیرے دنیا دے حالات نہیں سن سکدے اونوں اللہ پاک سندے نے اللہ اکبر اللہ اللہ تے دلاں دے حالاں تو واقف نے اللہ پاک تے جاندے نے آمنہ دے نال فرماندے نے فائزا انا بقوم مؤلکین بیاراکبہم مشکتن اشداکہم تسیل اشداکہم دمن قال قلت من ہاؤلائی قال الذین یفطرون قبل تحلت صومہم آمنہ دے نال فرماندے نے معراج والی رات اللہ پاک نے مینوں ایک ایسی قوم تے جان دا موقع دتا نا میں ایک ایسی جماعت کولوں دی گزریا آمنہ دے نال فرماندے نے جنہاں دے سر اوتانے تے سر تھلے نے تے لتاں اوتانے اے الٹے لٹکے ہوئے نے فرشتے لمیاں لمیاں چھریاں دے نال انہاں دیاں گردناں کٹ دے پے نے جدوں انہاں دیاں گردناں کٹیاں جاندیاں نے انہاں دے وچوں بڑا گندا بدبودار اے خون نکلدا ہے اے چیخ رہے نے اے رو رہے نے میں کیا جبریل آ کیڑے پاپی نے جنہاں نوں اج انیاں سزاواں دتیاں جا رہیاں نے جناب جبریل کہندے نے سونیا نبیا اے تیری امت او بندے نے جڑے وقت تو پہلے ہی روزہ افطار کر دیندے سن روزہ رکھ لیندے سن ماڑی جی گرمی لگی چھڑ دیتا تھوڑی جی پریشانی ہے اے نہ کسی وجہ تو نہ کوئی گل بنی اے روزہ چھڑ دیتا یا رکھ دی نہیں
آمنہ دے نال فرماندے نے من افطر یوما من رمضان من غیر رخصت ولا مریض لم یقضی ہے صوم الدہر کلہ وان صامہ. نبی پاک فرماندے نے جیڑے بندے نے رمضان دا روزہ ایک روزہ جان بوجھ کے چھڈ دیتا اے ساری زندگی مرن تک اے روزے رکھی جائے اس روزے نو نہیں پہنچ سکدا. رمضان دا ایک روزہ ہے نا اے جان بوجھ کے چھڈ دیتا ہے اے فرضی روزے نو اے کوئی روزہ نہیں پہنچ سکدا. اسی طرح میرے ویر ایک نماز فرض ہے اے نماز چھڑ دیتی ہوں ساری زندگی نفل پڑھی جاویں ساری زندگی عبادتاں کیتی جاویں او جڑا نماز دا ایک فرض ہے ان دے مقام نو نہیں پہنچ سکتا. اسی طرح میرے ویر اللہ پاک نے مالاں دے اندر زکات فرض کر دیتی ہوں. زکات جے تیری 2.5 روپے بندی ہے تو اللہ دے رستے دے اندر 1000 بھی دے دیویں اپنے مال دی زکات نہ دیویں او کوئی مل نہیں رکھدا. پہلے زکات دینی پے گی پھر دوسرا صدقہ خیرات دینا پے گا. جڑا بندہ رمضان دا ایک روزہ چھڑ دیندا ہے آمنہ دے نال فرماندے نے ساری زندگی روزے رکھی جاوے پر اس روزے دے مقام نو نہیں پہنچ سکدا. اینی فضیلت ہے رمضان دی. نبی پاک نے دوجی سیڑھی تے پیر رکھیا آپ فرماندے نے اللہم آمین اللہ میں آمین کرنا وا. صحابہ کہندے نے سونیا نبیاں ایندا کی مطلب ہے؟ نبی پاک فرماندے نے جبریل نے کیا سونیا نبیاں جندے بڈھے ماں باپ ہو جان بڈھے ماپے اے ماپیاں دی قدر نہیں کردا اے انہاں دیاں خدمتاں کر کے جنت نہیں لیندا اندے تے بھی اللہ دی لعنت ہونی چاہیے. آپ فرماندے نے ہاں جبریل اندر تے اللہ دیاں لعنتاں ہونیاں چاہیے نے. او ویر اج ماپیاں دی قدر کر لینا کسے نے تائیں کیا ہے نا او دنیا اندر ماں پیو ورگی تے ہور نہ نعمت کوئی خدمت کر لے پھر پچھتاسی جد ویلا لنگ گئے. اج ویلا ہی میرے ویر ماواں دی خدمت کر لے اپنے باپا نو راضی کر لے کوئی پتہ نہیں ہو کیڑے ویلے انہاں دے سائے سر تے اُتوں اٹھ جانے نے. اللہ اکبر اللہ دے ماپیاں نو ناراض کیتی ہوئی ماپیاں نو راضی نہ رکھی ہوئی مر گیو اللہ نے جنت نہیں ہو دینی. جے ماپے راضی نہ ہوئے ماپیاں دی نافرمانی کیتی نہ جویں مرضی تہجداں پڑھی جا جویں مرضی صدقے خیرات کیتی جا جویں مرضی روزے رکھی جا نمازاں پڑھی جا حجاں کیتی جا عمرے کیتی جا پر اللہ پاک نے تینوں جنت نہیں ہو دینی. جڑا ماپیاں دا نافرمان ہے اینوں جنت کوئی نہیں ملنی. حضرت جبریل امین آمنہ دے نال فرماندے نے جدوں لیلۃ القدر دی رات ہوندی ہے جبریل ایک فرشتیاں دی جماعت لے کے اے زمین تے آندے نے نا انہاں دے ہاتھ دے اندر ایک سبز رنگ دا جھنڈا اے لیا کے کعبۃ اللہ دی چھت تے نصب کر دتا جاندا ہے. اے فرشتے پھیل جاندے نے اے محفلاں لبدے پھردے نے مجلساں لبدے پھردے نے کیڑیاں مجلساں نیکاں دیاں مجلساں نے اوتھے جا کے فرشتے بیٹھ جاندے نے. صبح تک اے فرشتے پھردے رہندے نے صبح تک اے فرشتے اللہ دے نیک بندیاں کول اے ملدے رہندے نے. جدوں صبح ہوندی جبریل اعلان کردا ہے او نوری ملائکہ تہاڈی ڈیوٹی ختم ہو گئی ہے نا چلو ہن اللہ دے دربار وچ چلیے نا. اے فرشتے پوچھتے نے جبریل اس رات دے اندر اللہ پاک نے اپنے محبوب دی امت نال کی سلوک کیتا ہے؟ حضرت جبریل کہندا ہے فرشتو اللہ پاک نے اپنے نبی دی ساری امت بخش دتی ہے سوائے 4 بندیاں تو. 4 بندیاں نو اللہ پاک نے معافیاں کوئی نہیں دتیاں. انہاں دے اندر ایک بندہ اے وی ہے جڑا ماپیاں دا نافرمان ہے. ماپیاں دے نافرمان واسطے اس دن بھی معافی کوئی نہیں. دعا کرنا ماپیاں نو راضی رکھن دی توفیق دے.
اے ماں باپ تے اللہ دی نعمت ہے، انہاں دی قدر کر لے، انہاں نوں اگوں اکھڑی کواڑی طرح نہ پیا کر، انہاں دی خدمت کر۔ تیسری پوڑی تے آمنہ دے لال نے پیر رکھیا نا، آپ فرماندے نے اللہم آمین، اللہ میں آمین کہنا وا، اللہ میری آمین مستجاب کر لینا۔ سیابی پوچھدے نے سونیا تیجی پوڑی تے پیر رکھیا جے، اے کیوں آمین کہی جے؟ آمنہ دے لال فرماندے نے او میرے سیابا جب میں تیسری پوڑی تے پیر رکھیا نا، جبریل کہندے نے سونیا نبیا جن دے سامنے تہاڈا نام لیا جاوے، تہاڈا نام بلند کیتا جاوے، اے تہاڈے تے درود نہ پڑے، اے درود دا منکر اندے تے بھی اللہ دیاں لعنتاں ہونیاں چاہیدیاں نے۔ جڑا نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھتا، کئی بندے نے جنہاں نوں یاد ہی نہیں رہندا نبی پاک دا نام، اذان سنی جا رہے ہیں وہ اشہد ان محمد رسول اللہ کہہ رہے ہیں، لیکن صلی اللہ علیہ وسلم انہوں فکر ہی کوئی نہیں، اے اپنی دکانداری چ مصروف ہے، اپنے کما کاراں چ مصروف ہے۔ نبی پاک فرماندے نے اللہ میں دعا کرنا وا جڑا میرا نام سن کے درود نہیں پڑھتا ہوں تے تیریاں لعنتاں ہونیاں چاہیے۔ او ملک نورانی حق نہ دے اے دعا فرماون، نام نبی دا سن کر منکر جو نہیں درود پہنچاون، ملک نورانی حق نہ دے اے دعا فرماون، اے اللہ نہ بخشے جنت تینوں تے نہ تو جنت جاویں، جنت ہویا حرام بہیلا تے کیوں کر جنت جاویں، تے جڑے بندے آمنہ دا لال سن، آمنہ دے لال دا نام سن لیندے نے، اے نبی پاک دا نام سن کے پیار نال محبت نال درود پڑھدے نے نا، اللہ اکبر اللہ، اللہ دے فرشتے اے خوشی چھا جاندے نے، اللہ اکبر اللہ، اتوں اعلان ہو جاندے نے اس میرے بندے تے 10 میریاں رحمتاں نازل کر دیو، اندے 10 درجے بلند کر دیو نا، اندے زندگی دے 10 گناہ بھی معاف کر دیو۔ جڑا ایک باری درود پڑھدا نبی پاک تے فرشتے خوشی دے اندر آ کے کی کہندے نے، مولانا فرماندے نے جو نام نبی دا سن کر مومن او درود پہنچاون، ملک نورانی حق اونا دے اے دعا فرماون، اللہ بخشے جنت تینوں، اے اللہ بخشے او جنت تینوں تے نال رسول الہی، اے فرشتے دعا کر دینے اللہ اے تیرے نبی دا نام سن کے اے درود پڑھ رہا نا، اللہ تو اینو جنت دے اندر داخل کر دے، اللہ اپنی رحمتاں نازل کر دے، اللہ اکبر اللہ۔ او ویر نبی پاک دا نام سن کے، آمنہ دے لال دا نام سن کے اے درود پڑھیا کر، اے تیری دنیا بھی بن جائے گی آخرت بھی بن جائے گی۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آمنہ دے لال کو آندے نے، کہندے نے سونیا نبیا میں 4 گھنٹے وقت اس واسطے مقرر کیتا کہ میں انہاں 4 گھنٹیاں دے وچ اللہ دا ذکر کراں، اللہ دیاں حمداں بیان کراں، اللہ دیاں تکبیراں بیان کراں، اللہ دیاں ثناواں بیان کراں۔ سونیا نبیا مینوں دسو نا میں تواڈے تے درود کنا کو پڑھا کراں؟ نبی پاک فرماندے نے اے میرا ابی میرے تے درود زیادہ پڑھیا کر، اے تیرے واسطے بہتری۔ حضرت ابی کہندے نے سونیا میں پھر 1 گھنٹہ تواڈے تے روزانہ درود ہی پڑھا کراں گا، 1 گھنٹہ درود پڑھا کراں گا۔ یا فرماندے نے ابی ودا لے اینو پڑھا لے۔ حضرت ابی کہندے نے سونیا میں تواڈے تے 2 گھنٹے درود پڑھا کراں گا۔ آپ فرماندے نے ابی ہے تے ٹھیک پر جے بڑھا لوے تے واسطے بہتری۔ نبی پاک نو حضرت ابی کہندے نے سونیا نبیا میں تواڈے تے 2 گھنٹے 3 گھنٹے درود پڑھا کراں گا۔ آمنہ دے لال فرماندے نے اے میرے ابی ہے تے تیرے واسطے بہتر ہے پر جے بڑھا لوے تے تیرے واسطے بڑا ہی بہتر ہے۔ حضرت ابی کہندے نے سونیا میں پھر
تواڈے تے روزانہ دا درود ہی پڑھا کراں گا، ہور کچھ کراں گا ہی نہیں، میں تواڈے تے درود ہی پڑھا کراں گا۔ آپ فرماندے نے میرا او بھائی جدوں تو انج کرے گا پھر تینوں اللہ کولوں منگن دی لوڑ ہی نہیں پینا، اللہ تیریاں مشکلاں آپ ہی آسان کر دیں گے۔ او پڑھیا کرو میرے ویر، نبی پاک دا نام سن کے، آمنہ دے نال دا نام سن کے اے پیار نال درود پڑھیا کرو، نہیں تا اللہ دے پاک پیغمبر فرماندے نے مینوں اللہ پاک نے خواب دے اندر وہایا اے دو پل سرات دے ایتھے میرا ایک امتی کھڑا ہے، اے بڑا پریشان ہے، اے بڑا فکر مند ہے، اندے کول پل سرات ایک گراس نہیں ہو رہی۔ نبی پاک فرماندے نے میرے ویندیاں ایندا میرے تے درود پڑھنا آیا، اونے نو باہوں پھڑ کے تے جنت پہنچا دتا۔ او پڑھیا کر درود آمنہ دلال تے، جے نبی پاک دی سفارش لینی ہوتا اللہ اکبر اللہ، جو نبی پاک دا نام آوے محمد صلی اللہ علیہ وسلم، او تو پیار نال پڑھیا کر صلی اللہ علیہ وسلم تے اونج جے کاروبار نہیں چلتا، جے رزق دی پریشانی ہے، اولاد کوئی نہیں، اے اولاد آکے کوئی نہیں لگدی، اونج کوئی پریشانی ہے تے آمنہ دلال تے اے تو درود پڑھے گا اللہ زندگی دیاں پریشانیاں ہی دور کر دیں گے۔ اے درود دیاں فضیلتاں نے، اللہ اکبر اللہ تے آمنہ دے نال فرماندے نے لوگو من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبہ، جیڑا بندہ رمضان دے روزے ایمان واسطے رکھدا ہے، اپنے گناہاں دے کفارے واسطے رکھدا ہے، گناہاں دی بخشش واسطے رکھدا ہے، آمنہ دے نال فرماندے نے ان دی زندگی دے پہلے گناہ ہی معاف کر دیتے جاندے نے۔ اے رمضان آ گیا ہے، رمضان دے اندر اگر کوئی بندہ اے نماز دا عادی بننا چاہے او بن سکتا ہے، اگر کوئی بندہ اے برے کاماں تو بچنا چاہے او بچ سکتا ہے۔ اے ویر دینا جانے اج توبہ کر لو، زندگی دا پتہ کوئی نہیں، پھر پتہ نہیں زندگی چ اے رمضان دا مہینہ نصیب ہونا ہے کہ کوئی نہیں، پھر پتہ نہیں اے روزے رکھنے ملنے نے کہ کوئی نہیں۔ اج ویلا ہی اے رمضان دیاں قدرہ کر لے، لوکاں دے نال چنگا سلوک کر لے، غریباں مسکیناں نو روزے رکھا لے، انہاں دے نال پیار کر لے، روزے داراں نو روزے افطار کر لے، تیرا جنت جان دا سامان بن جائے گا۔ صدقہ خیرات کرے گا، لوگاں نو روزے افطار کراویں رمضان دے مہینے جے کوئی بندہ کسے نو کپڑے لے کے پہنا دے نا، کپڑے پہنا دے آمنہ دے نال فرماندے نے جیڑا بندہ کسے بندے نو کپڑے لے کے دے دیندا ہے، کپڑے پہنا دیندا ہے نا، نبی پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اے اللہ دے دربار دے اندر ننگا پڑنگا آئے گا، اللہ پاک جنت دے ریشمی حلے پہنا دیں گے۔ اللہ دے رستے دے اندر کپڑے خرچ کرن دا بڑا ثواب ہی اے رمضان دے اندر اے بھی صدقہ خیرات کر لینا تے جڑا بندہ رمضان دے مہینے دے اندر اللہ پاک دے گھر بیت اللہ دا حج عمرہ کردا ہے نا، اے رمضان خانہ کعبہ دے اندر گزاردا ہے۔ آمنہ دے نال فرماندے نے جتھے رمضان دے اندر ایک نفل پڑھن دے 70 نفل ملنے نے، جے کوئی خانہ کعبہ دے اندر جا کے ایک نفل پڑھے گا اللہ پاک فرض بنا دیں گے، ایک فرض پڑے گا اللہ پاک 70 لاکھ فرض بنا دیں گے۔ ایک نفل ایک فرض دینا 70 لاکھ، جے کوئی جماعت نال پڑھے گا تو اس کو 27 لاکھ نو دے لو، 70 لاکھ نال 17 نال ضرب دے۔ جے کوئی جماعت نال پڑھے گا، جے اپنے گھروں کوئی وضو کر کے آ گیا ہے، انہیں مسواک کر لیے، پھر تے تسبیح پھر تے ٹوپی ہے، اے اللہ اللہ کردا آ رہا ہے، اے جنے پیر چک کے آ رہا ہے، نبی پاک فرماندے نے اندے گناہ چڑھتے جا رہے نے، نیکیاں ودیاں جا رہی نے۔ اے مسجد دے اندر آ کے امام دی سجی سائڈ تے کھڑا ہو گیا ہے، جتھے اللہ پاک نے عام مسجد دے اندر عام دنوں دے اندر ایک نماز
دیاں 27 نمازاں دا ثواب دینا ہے، اوتھے اللہ پاک 17 نمازاں دا ثواب دے دین گے۔ تے رمضان دے اندر تے بہانہ لگ گئیاں نے، اے موجاں لگ گئیاں نے۔ نبی پاک فرماندے نے اللہ پاک نے میری امت تے 5 احسان کیتے نے، 5 انعامات کیتے نے جڑے پہلیاں امتاں تے نہیں کیتے۔ سونیا نبیاں او کہڑے کہڑے انعامات نے؟ اللہ اکبر، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میری امت تے جڑی پہلی اللہ دی نعمت ہے، اللہ دا احسان ہے، اذا کان اول لیلۃ من شہر رمضان نظر اللہ عز وجل، جدو رمضان دی پہلی رات ہوندی ہے اس امت تے اللہ پاک رحمت دی نظر فرماندے نے، اللہ پاک رحمت دی نظر نال ویکھدے نے۔ او ویر جنوں اللہ پاک نے رحمت دی نظر نال ویکھ لیا اندی دنیا بھی بن گئی، اگلا جہان بھی بن گیا، ایتھے بھی کامیاب ہو گیا، اوتھے بھی کامیاب ہو جائے گا۔ تے دوسرا بندہ ہوئے آمنہ دلال، دوسری جڑی اللہ پاک نے فضیلت دتی ہے، نبی پاک فرماندے نے جڑی روزے دار دے منہ دے وچوں ہم کاندی ہے اے بدبو جی جڑی تینوں دنیا تے لگدی ہے نا، اللہ اکبر، اللہ نبی پاک فرماندے نے اے اللہ نو اینی پیاری لگدی ہے، اللہ نو کستوری نالوں بھی روزے دار دے منہ دی ہمک زیادہ پیاری لگدی ہے۔ تے نبی پاک فرماندے نے میری امت تیسری فضیلت ہے اے روٹی اپنی کھا رہے نے، سحری تا بندوبست کرتے پینے، روٹی اپنی کھانی ہے، پیٹ اپنا بھرنا ہے، افطاری کر رہے ہیں، کھانا تیار کر رہے ہیں، اے اپنا پیٹ بھرنے واسطے اے محنت کر رہے ہیں۔ نبی پاک فرماندے نے اے محنتاں کرتے نے تے اللہ دے نورانی فرشتے انہاں دے واسطے بخش دی دعا کرتے رہندے نے، انہاں تے درود بھیجتے رہندے نے، انہاں واسطے رحمت دیاں دعاواں کرتے رہندے نے۔ او فرشتیاں نوں چاہ چڑھے ہوندا ہے اللہ آ تیرے بندے نے اسی بھی انہاں تے درود بھیج لیے نا۔ اللہ پاک کہندے نے میرے فرشتیوں جاؤ نا، اے میرے بندے میرے پاک مہینے رمضان دی قدر کر رہے نے، جا کے تسی بھی انہاں واسطے رحمت دیاں دعاواں کرو۔ اے فرشتے دعاواں کر رہے ہیں۔ چوتھی فضیلت جڑی ہے آمنہ دلال فرماندے نے میری امت واسطے اے سارا سال جنت سواری جاندی ہے۔ اے امت محمدیہ ساڈے واسطے، کسی یہودی واسطے نہیں، عیسائی واسطے نہیں، انہاں تا اپنے روزیاں دا بدلہ ہی دنیا تے لے لیا، دنیا تے مل گیا سی انہاں ساڈے واسطے مرن تو بعد روزیاں تے اجر نے۔ اللہ اکبر، اللہ اس امت واسطے آمنہ دلال نے فرمایا ہر رات ہر دن سارا سال جنت تیار کیتی جاندی ہے۔ پنجویں فضیلت اس امت دی آمنہ دلال فرماندے نے اے رمضان دے مہینے دے اندر ہر رات اللہ پاک بندیاں نوں اے جہنم کو آزاد کر کے جنت دے ٹکٹ دیندے نے، پر جدوں اے رمضان دی آخری رات اللہ پاک جن بندے سارا رمضان اے جہنم دی جیل کو آزاد کر کے جنت دے وارث بنا دے نے، اس کلی رات اللہ انہاں نوں جنت دے وارث بنا دیندا ہے۔ جن سارے رمضان چ اونے کلی آخری رات چلا جنت دے وارث بنا دیندا ہے۔ تے ہور کی اس امت واسطے اللہ دیاں نعمتاں نے۔ اے رمضان دے مہینے دے اندر آمنہ دلال فرماندے نے جدوں ماہ رمضان دی پہلی رات ہوندی ہے اللہ دے عرش دے تھلوں جنت دے اندر ایک مشیرہ نامی ہوا چلدی ہے۔ اے ہوا اتنی دلکش ہے، اتنی پیاری ہے، اے چلدی چلدی جنت دے درختاں دے پتیاں نوں لگدی ہے۔ آمنہ دلال فرماندے نے بڑا خوبصورت بڑا دلکش ساز پیدا ہو جاندا ہے، بڑی پیاری گونج پیدا ہوندی ہے، بڑا پیاری اے آواز پیدا ہو جاندی ہے۔ اے آواز سن کے جنت دیاں حوراں اے جنت دے بالا خانیاں تے آ جاندیاں نے، جنت دے محلہ دیاں اے کھڑکیاں تے آ جاندیاں نے، اے کہندیاں نے پتہ نہیں اج کی گل ہے، اے جنت ایڈی پیاری ہوا چل رہی ہے، ایڈی پیاری اے گونج پیدا ہو جاندی ہے۔ اے پریشان ہو کے اے جنت دے دربان رضوان کولوں پوچھدیاں نے رضوان کی گل ہے،
اج جنت دے اندر اینی پیاری ہوا کیوں چل دی ہے؟ رضوان کہندا ہے نی حوروں اج نبی پاک آمنہ دے نال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت تے اللہ پاک نے رمضان لے آندا تے اج اون دی پہلی رات ہے۔ اج جنت دے لوگ وارث بنن گے، اے حوراں پھر دعاواں کردیاں نے، اے ہاتھ چک چک کے اے حوراں دعاواں کر رہیاں نے، اللہ سونیا جنہاں نو ساڈے خاوند بنانا ہے انہاں نو صدقہ خیرات کرن دی زیادہ توفیق دیویں، اللہ انہاں نو نفل پڑھن دی زیادہ توفیق دے دیں، اللہ انہاں نو ذکر اذکار کرن دی اے زیادہ توفیق دے دیں، اللہ انہاں نو روزے رکھن دی اے زیادہ توفیقاں دے دیں۔ اے دعاواں کر رہی نے، اللہ جنہاں نو ساڈے خاوند بنانا ہی انہاں تے اپنی رحمت دی نظر کر دینا، اپنا فضل کر دے۔ اے حوراں دعاواں کر رہی نے، آمنہ دے نال فرماندے نے اے مومناں واسطے اے جنت سارا سال سواری جاندی ہے۔ نبی پاک نے فرمایا ساری امتاں ایک سائڈ تے ہون گیاں، تے ساری امتاں ایک سائڈ تے انہاں تے جڑے اللہ دے انعامات ہوئے نے وہ ایک سائڈ تے ہون گے، جڑے اللہ دے انہاں تے عذاب ہوئے نے وہ ایک سائڈ تے ہون گے، اے جنہاں نے جنت جانا وہ اونے ہون گے، اور میری امت کلی ایک سائڈ تے ہوگی۔ جو اللہ پاک نے سارے تے انعام کیتے نے نا وہ کلے اس امت محمدیہ تے اللہ نے کرنے نے، جو انہاں نو فضیلتاں ملیاں نے وہ کلی اس امت نو ملیاں نے۔ تے ویر پریشان نہ ہوئی، اے بھی گل نوٹ کر لینا جڑے اللہ دے عذاب انہاں ساریاں امتاں تے آئیاں نے آئے نے، او تیرے جے گناہ تیرے جے عمل انہاں دے مطابق ہوئے نا جتنا دے تیرے عمل ہوئے، آمنہ دے نال فرماندے نے او سارے عذاب بھی میری امت تے مسلط کیتے جان گے، سارے عذاب بھی اس امت دے آن گے۔ آمنہ دلال فرماندے نے قیامت دے نزدیک جا کے اے لوگاں تے اسمان تو اگ دے پتھر گرن گے، اے پہلیاں امتاں تے بھی گردے سن، لوط علیہ السلام دی قوم تے بھی اے اسمان تو پتھر گرے، آپ فرماندے نے میری امت تے بھی ڈگن گے۔ نبی پاک فرماندے نے اگر پہلیاں امتاں دے اندر اگر کسے بندے نے اپنی سکی ماں نال نکاح کیتا ہویا میری امت دے وچ بھی لوگ کرن گے۔ نبی پاک فرماندے نے اگر کسے امت دے اے لوگاں نو زمین کھا گئی، اے زمین دے اندر نگر گئے، میری امت دے اندر بھی اے لوگ زمین سے نگر جان گے۔ آپ فرماندے نے قیامت دے نزدیک جا کے آسمان تو اگ برسے گی، پہلیاں امتاں تے برسی ہے اس امت تے بھی برسے گی۔ اللہ اکبر، اللہ او ویر جے اللہ دی رحمت بڑی وسیع ہے تے اللہ دا غصہ بھی بڑا زیادہ ہی اس مہینے دے اندر اللہ دی نافرمانی نہ کر بویں کتے قیامت دن جتھے آمنہ دلال نے فرمایا ماہ رمضان نے سفارشاں کرنیاں نے، اوتھے کئی ایسے بھی پاپی ہون گے جنہاں نو گریبان تو پڑھ کے اے رمضان اللہ دے دربار چ لے کے جائے گا۔ اللہ سونیا آپ پاپیو انہیں میری قدر نہیں کیتی سی، اللہ میرا احترام نہیں جانیا سی، اللہ اے میرے رمضان دے اندر بھی میرے آ جان دے بعد بھی اے نافرمانیاں کرتا سی، بے حیائی تو بعد کوئی نہیں آندا سی، اے شراب پین تو بعد کوئی نہیں آندا سی، ماپیاں دی نافرمانی کرن تو بعد کوئی نہیں آندا سی۔ اللہ اینو پھڑ لے تے جہنم دے اندر لے جا، یہ بنے گا ہوگا۔ دعا کر اللہ اس مہینے دے اندر اللہ دی نافرمانی کو اللہ محفوظ فرما رہا ہے، نہیں تو پھر اللہ دا عذاب بڑا سخت ہے۔ یہ مہینہ محنتاں والا ہے، ایک قیمتی وقت اللہ پاک نے عنایت کر دیتا ہے اس مہینے دے اندر جے اللہ دے قرآن دے وچوں جتھے کلی الف اگے پیچھے پڑھنیوں اللہ دے نبی فرماندے نے اینے قرآن کریم دے وچوں اگے پیچھے ایک کلی الف پڑھ لیے او تو آواز آندی ہے جا میں تیرے نام ماہ دے اندر 10 نیکیاں پا دتیاں پر جدوں ماہ رمضان آ جاندا ہے آمنہ دلال فرماندے نے ایک کلی الف پڑھن دی وجہ کر کے اللہ پاک 70 نیکیاں عطا کر دیندے نے۔ کلی الف پڑھ رمضان دے اندر دعاواں پتہ کیڑیاں منگنیاں چاہیدیاں نے؟
او ویر منگیا کر ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ دنیا بھی بہتر بنا دے تے آخرت بھی بہتر بنا دے۔ اے منگیا کر اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اللہ سونیا تو معافی نو پسند کرنا ہے، میں تیرا بندہ تیرے کو معافیاں منگنا، اللہ تو معاف کر دینا۔ اے منگنا چاہیے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ اللہ تو زندہ تے قائم رہنے والا ہے، میں تیرے کو معافیاں منگنا، تیرے والے رجوع کرنا۔ آمنا دلال سے زیادہ درود پڑھنا چاہیے، اے پڑھنا چاہیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ ایک کلمہ پڑھ لیا جڑا بندہ ایک کلمہ پڑھ لیندا ہے، آمنا دے لال فرماندے نے اللہ پاک اپنا عرش تے بیٹھیاں بیٹھیاں آسمان چیر دیندے نے، اس بندے والے ویندے نے اے بندہ کیڑا ہے جڑا میریاں اتنی تعریفات کر رہا نا۔ آمنا دے لال فرماندے نے اے کوئی کلمہ جے کی بندہ 10 واری پڑھ لیندا ہے اتو آواز آندی ہے جہاں میں تیرے نام آماز دے اندر حضرت اسماعیل علیہ السلام دی اولاد دے وچوں 4 غلام آزاد کراون دے برابر ثواب لکھ دیتا ہی۔ اینا قیمتی کلمہ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ اے ہوئی کلمہ اے 100 واری پڑھ لیندا ہے اتو آواز آندی ہے اے میرے بندے جا میں تیرے تے راضی ہو گیا ہی، تیری حفاظت واسطے میں اپنے فرشتے مقرر کر دیتے نے۔ نبی پاک فرماندے نے اگر اس بندے دی قسمت دے اندر بھی کوئی دکھ ہوئے اللہ پاک اس بندے نو قسمت دے دکھاں کولوں بھی محفوظ فرما لیندے نے۔ اے بندے تے اللہ دی انی رحمت غالب آ جاندی ہے، انی رحمت اللہ دی سایہ کر لیندی ہے۔ اللہ پاک اس بندے دی حفاظت واسطے آسمان تو فرشتے نازل کر دیندے نے، او فرشتے آ کے کہندی انی حفاظت کردے نے۔ آمنا دل حال فرماندے نے اس بندے تے نہ تے کوئی جادو ہی اثر کرتا ہے نہ کوئی ٹونا ہی اثر کرتا ہے۔ اللہ پاک اس بندے نو اے حاسداں دیاں نظراں کولوں اے نظر بد کولوں ہر قسم دے دکھ کولوں محفوظ فرما لیندے نے۔ اتو آواز آندی ہے میں تیرے تے راضی ہو گیا ہاں، میں تیرا رب تیرے تے راضی ہو گیا ہاں۔ نبی پاک فرماندے نے اس بندے تو زیادہ مقام اللہ دے ہاں کوئی بندہ نہیں رکھدا مگر او بندہ جڑا اس تو زیادہ ایک کلمہ پڑھ کے اللہ دے نزدیک ہو جاوے۔ اتنا قیمتی کلمہ ہے، دعا کرو اللہ صحیح معنی سے ذکر کرنے کی توفیق عطا۔ تے رمضان دے مہینے دے اندر روزہ رکھیا اے بندے نے بھول کے کھا پی لیا ہے، قصدن نہیں کھادا، جان بوجھ کے نہیں کھادا، اس آواز آندی ہے اے تے تیری قسمت دا کھانا سی، اے تے میں تیرے رب نے تینوں کھلانا ہی کھلانا سی۔ نبی پاک فرماندے نے جیڑا بندہ اے بھول کے کھا لیندا ہے کوئی چیز کھا پی لیندا ہے ایندا روزہ کوئی نہیں ٹوٹدا۔ اللہ پاک ایندا روزہ محفوظ کر لیندے نے، محفوظ کر لیندے نے، ایندا روزہ سلامت رہندا شام تکر اے روزہ رکھیں افطاری کرے اینو روزے دا اجر مل جاندا ہے۔ آمنا دے نال فرماندے نے جیڑا بندہ اینے روزہ رکھ لیا ہے منہ بن لیا ہے لوکاں دیاں چگلیاں کیتی جاندا ہے، بدعہدیاں کیتی جاندا ہے، غیبتاں کیتی جاندا ہے، لوکاں تے تہمتاں لائی جاندا ہے، جھوٹ بولی جا رہا ہے، گانا کٹی جا رہا ہے، گلا کیتی جا رہا ہے، نماز پڑھدا کوئی نہیں۔ آمنا دے نال فرماندے نے اتوں آواز آندی سانو تیری بھوک تے پیاس دی کوئی لوڑ نہیں،
اسی تیری پختہ پیاس نو کی کرنا ہے؟ او ویر روزہ رکھے گا، ایک کنا دا بھی روزہ ہے، ہتھاں دا بھی روزہ ہے، اے ہتھاں نال دا نہیں لانا، اے کنا نال راگ نہیں سننے، اے اکھاں دا بھی روزہ ہے، اکھاں نال اے غیر محرم چیزاں اے تکنیاں کوئی نہیں، اے پیراں دا بھی روزہ ہے، حتیٰ کہ تیرے جسم دے انگ انگ دا اے روزہ ہے۔ اللہ اکبر اللہ، جے قدر نہ کرے گا، جے قدر کر لوے گا تے مقام مل جان گے، جے قدر نہ کرے گا پھر پچھتائے گا۔ اللہ اکبر اللہ، جڑا بندہ فوت ہو جاوے انہیں رمضان دے روزے چھڈے ہون، آمنہ دے نال فرماندے نے جڑے بندے نے رمضان دے روزے رکھ چھڈے نے اس بندے تے اے اللہ دا قرضہ ہے، اینو دینا پوے گا، اے فوت ہو گیا ہے نا، آمنہ دے نال فرماندے نے ان دا وارث ان دے حصے دے روزے رکھے، وارث روزے رکھے، ان دا باپ فوت ہو گیا ہے، ان دے ذمہ رمضان دے روزے نے، ان دا جڑا بیٹا وارث جڑا جائیداد دا وارث بنیا نا، او ہوئی اے اللہ دا بھی قرضہ ادا کرے گا۔ حضرت عباس فرماندے نے ایک بی بی آئی نبی پاک کول، او آ کے کہندی سونیا نبی آم میری مائی ٹر گئی ہے، میری ماں فوت ہو گئی ہے، ان دے ذمے رمضان دے روزے سن، سونے نبی انہیں روزے چھڈے سن، وہ فوت ہو گئی ہے، ہن مینوں دسو میں روزے رکھاں کہ نہ؟ آپ فرماندے نے جے تیری ماں تے کوئی قرضہ ہوندا تو اپنی ماں دا قرضہ ادا کرے کہ نہیں؟ اے کہندی سونے نبی اج کیوں نہ ادا کراں، میں تے اپنی ماں دے سارے قرضے ادا کرنی کراں گی۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک فرماندے نے فصومی ان امی کی، اے میری سیابیا اپنی ماں دے روزے تو رکھ، اے اللہ دا حصہ ہے، اللہ دا حق ہے۔ جے کسی بندے نے زندگی چ روزے چھڈے نے نا بیماری دی وجہ کر کے، ویسے تو نبی پاک دا فرمان ہے، اللہ کا قرآن دے اندر اے اعلان ہے کہ جڑا بندہ مریض ہے، مریض تے رمضان دے روزیاں دی اے چھٹ دے دیتی گئی ہے، اے بعد چ موقع ملے تے بعد چ روزے رکھ سکتا ہے۔ یہ جدو یہ نہیں بھی رمضان لنگتا جاوے یہ بیمار ہے تے روزے رکھنے شروع کر دیں، ویسے اے بندہ جدو مرضی سارے سال دے اندر اے روزے رکھ سکتا ہے۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کہ میرے رمضان دے روزے رہ جاندے سن، وہ میں سارا سال نہیں رکھدی سی، جدو شعبان آ جاندہ سی، جڑا پچھلا مہینہ گزرتے گیا ہے، حضرت عائشہ فرماندے نے میں شعبان چ روزے رکھدی، شعبان چ اینی رات دین دے۔ تے جیڑا بندہ بیمار ہے، نہ بیمار ہے، ہوش کوئی نہیں، یا ایسی بیماری ہے اگر روزہ رکھدا ہے، روزہ رکھدا ہے، اے موت دا خطرہ ہے، بیماری و جان دا خطرہ ہے، اے رمضان تو بعد بھی روزے رکھن دے جانس کوئی نہیں۔ نبی پاک فرماندے نے اللہ دا قرآن کہندا ہے پھر ایک مسکین نو روزانہ دا کھانا کھلا دیا کر، اللہ پاک روزیاں دی فرضیت ختم کر دین گے، اللہ پاک روزیاں دنا ثواب دے دین گے۔ او ویر اے تے مہینہ ہوئے جن دے اندر اللہ دی رحمت جوش دے اندر آئی ہوندی ہے، قلبے دے اندر آئی ہوندی ہے۔ ایسے کر کے مولانا فرماندے نو نا او مومن لئی رمضان مبارک تے چن خوشی دا چڑھیا، بے دینا مجہولاں دے کر آن سے آپا بڑھیا، اے مومن تو رکھ لے روزے تے جویں تینوں فرمایا، سال پچھوں رمضان مبارک تے نال نصیبہ آیا۔ کوئی انج پہ کہندا ہے اللہ اکبر اللہ، رمضان دے نال پیار دی وجہ کر کے کوئی دیوانہ اس طرح کہہ رہا ہے او تو آیا تے تیرے آیا، آئی ہے رت مستانی بخش ساڈی دا پیغام لے آیا، تیری مہربانی لٹ تو رحمت رب اپنے دی کر تو خوب منافع، تو آیا تے تیرے آیا، روز
روزیاں وچ اضافے لٹ تو رحمت رب اپنے دی کر تو خوب منافع تو آیا تے تیرے آیا او مسجد وچ آئے 11 مہینے جیڑے مکڑے کدی ویکھن وچ نہیں آئے اے رمضان دی برکت ہے نا سارا سال جنہ مسجد دا منہ نہیں ویکھیا رمضان جو بھی مسجد تے آ جاندے نے او ویر تو رمضان دی قدر کر لے پھر پتہ نہیں اے رمضان زندگی چ نصیب ہونا ہے کہ کوئی نہیں اج ویلا ہی قدر کر لے اللہ اکبر اللہ کے دعا کرو اللہ رمضان دی صحیح معنی چ قدر کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین